کہیں کو پوچھن دی ضرورت اس نو کوئی نہیں، بلکہ یخلق ما یشاء، جڑا کچھ چاہندا ہے وہ کچھ خلقت کریندا ہے، وہ کچھ پیدا کریندا ہے۔ وَيَخْتَارُ، جڑا کچھ چاہندا ہے تے جو او دا اختیار تے او دی مرضی تے منشا ہوندی ہے وہ کچھ پیدا کریندا ہے۔ لہذا اللہ پاک فرماندے ہیں میرا پیغمبر انہاں دس دیو مسئلہ، جڑے جڑے متا تیرے اتے کوئی امیداں لئی ودا ہوئے، متا کوئی ولیاں تے پیراں فقیراں دے اتے امیداں لئی ودا ہوئے کہ انہاں دے کول اختیارات ان پے، اے بھی دھیاں تے پتر دیواں دا اختیار رکھ دین، یا اے بھی عزت تے ذلت دے مالک ہوندے ان پے، انہاں نو بھی اللہ نے اختیارات دیتے ہوئے۔ اللہ فرماندے ہیں میرا پیغمبر انہاں نو دس دیو ما کان لہم الخیارہ، انہاں کہیں واسطے کوئی اختیار اللہ نے دیتا، نہ کہیں نبی نو دیتا ہے، نہ کہیں ولی نو دیتا ہے، نہ کہیں پیر نو دیتا ہے تے نہ کہیں پیغمبر نو دیتا ہے۔ ما کان لہم الخیارہ، کہیں دے کول کوئی اختیار کوئی نہیں، بلکہ تمام اختیارات دا مالک کلا کون ہے؟ ہن ایک کہیں آکھیا ہے اللہ نے فرمایا ہے ایک قرآن پاک کلام اللہ ہے کہ کوئی نہ، ایک کتاب اللہ ہے کہ کوئی نہ، ایک قرآن پاک اللہ دی کلام ہے کہ کوئی نہ، یہ تو کوئی جھگڑے تے اختلاف دی گل کوئی نہیں، چونکہ 14 طبق دی کائنات نو کٹھا کر گنو اگر تا ساری دنیا دے کلام دے اندر ریب تے تردد تے شک تا پیدا ہو سکتا ہے، مگر اللہ دے کلام دے اندر ریب پیدا کرن والا بھی کافر ہے مسلمان۔ اللہ دے کلام وچ ریب کیویں آوے؟ اللہ دی کتاب اے اللہ دا کلام ہے، اے کلام اللہ ہے، اے کتاب اللہ ہے۔ دنیا دیاں لکھیاں ہوئی کتاباں دے اندر تا شک آ سکتا ہے، دنیا دے کتاباں دے اندر تا ریب تے تردد پیدا ہو سکتا ہے، مگر اللہ دے کلام دے اندر شک تے ریب تے تردد آ سکتا۔ یہ اللہ دی کتاب جو ہوئی، خود اللہ دا کلام جو ہویا، تو اس واسطے اللہ دے کلام نے تا آکھیا ہے ما کان لہم الخیارہ، کہیں واسطے کوئی اختیار اسے دا چلدا ہے۔ تے اج ویکھو دنیا دے اندر ملک پاکستان دے اندر ویکھو نبی تا نبی رہ گئے، پیغمبر تا اپنے مقام دے اتے رہ گئے، اج تے جیندہ یا مویا جڑا ہے پیر یہ اس نو ہی مختار کل بنائی کھڑا ہے، یہ سارا کچھ پیر دے ذمہ ہے، اللہ نے انہاں دے حوالے کیتے ہوئے نے اختیارات۔ کوئی آدھا ہے کہ ڈائریکٹ سارے اختیارات اے دے کول، تے کوئی آدھا کہ نہیں چلو اس دے کول نہیں اختیارات، اتنا ضرور ہے جو اے زوری زور اللہ کو منوا سکتا ہے۔ واہ بھائی واہ، یہ خدا دا درجہ ایہو کچھ بنایا ہے، ایہو کچھ خدا دی ذات نو سمجھیا ہے، مالک حقیقی تے خالق کائنات تے خالق کل اس نو اتنا کچھ سمجھیا ہے۔ ابتدائی گل کر گیا وجہ وہ ہے اصل دے اندر رب دی معرفت تے پہچان ہونی ہے قرآن دے ذریعے نال، تے جداں قرآن والے پاسے کوئی آوے ہی نہ تے مولوی انہیں ادھے آون نہیں دیندا، یہ جٹ قرآن والے پاسے آ گیا تے اس نال جڑ گیا تے قرآن سمجھنا شروع کر دیتا تو مولوی دی دکان بند ہوندی تے جے دکان بند ہوئی تو مولوی دا ڈھڈ سکدا ہے، لہذا وعدہ سارا جہان سک ونجے میرا ڈھڈ نہ سکے، یہ دا ڈھڈ جڑا جہنم دی اگ نال بھری جنا۔ اللہ پاک ہی ہو جے مولویاں نو ہدایت دے وے جے نصیب وچے دا، نہیں تے اللہ انہاں نو تباہ و برباد کرے۔ آمین آکھو اللہ اللہ۔
وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ۔ اللہ پاک فرماندے ہیں میرا پاک پیغمبر محمد الرسول اللہ یہودیاں نے بھی پچھوں عقائد دے اندر بڑیاں خرابیاں کیتیاں، نصارہ نے بھی بڑیاں خرابیاں پیدا کیتیاں، اس واسطے میرا پیغمبر تے تو تاں تمام پیغمبراں دا بھی امام پیغمبر ہے، تو تا سید الرسول ہے، محمد الرسول اللہ نو تا اللہ نے امام الرسل بنایا ہے، پوری کائنات دا امام بنایا ہے تے سید بنایا ہے۔ اللہ نے اپنے پیغمبر نو نبیوں دا بھی امام بنایا ہے، خاتم النبیین بنایا ہے، محمد الرسول اللہ نو سب تو اچا شان بنایا ہے۔ تو لہذا اللہ نے فرمایا جیڑے عیسیٰ علیہ السلام نو بھی مشکل کشا تے مختار کل بنائی کھلن، کوئی عزیر علیہ السلام نو بنائی کھڑا ہے تے میرے پیغمبر نو بھی تائیں نہ بناونا ہے، اس نو پتہ جو ہاں، اس وجہ واسطے اللہ نے فرمایا میرا پیغمبر اپنی زبان مقدس تے ذریعے نال اعلان کر کے مسئلہ سمجھا دیو جو اللہ پاک فرماندا ہے قُلْ لَا أملك لنفسي نفعا ولا ضرا۔ فرماؤ میرے پیغمبر، اعلان کرو میرے پیغمبر، لا املک لنفسی، یہ توجہ او لوگو میں محمد الرسول اللہ اپنی ذات دے بھی نفع تے نقصان دا اختیار، لا املک لنفسی نفعا ولا ضرا، میں اپنی ذات دے نفع تے نقصان دا بھی اختیار کوئی نہیں رکھدا جو میں سارے نفع کٹھے کر لواں تے سارے نقصان جڑے نو دور کر لواں، میرے کول اختیار کوئی نہیں۔ لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ، میرے کول بھی وہ نفع تے نقصان پجدا ہے جیڑا کدے اختیار ہے، جویں او چاہندا ہے انجے ہوندا ہے، میرے اختیار تے میرے چاہن نال کچھ نہیں ہوندا۔ اللہ نے اعلان کرایا ہے اللہ پاک نو چونکہ پتہ ہی او عالم الغیب جو ہے جو ایو جے مولوی تے ملوڈے آونن جنہاں نے دین دے اندر جا کے مارن دی کوشش کرنی ہے، انہاں آکھنا چلو اپنی ذات واسطے تا محمد الرسول اللہ دا اختیار کوئی نہیں، لیکن دوجیاں واسطے تا اختیار اللہ نے دیتا ہوا ہے۔ اللہ نے دعا اعلان بھی محمد الرسول اللہ دے کولو کرا چھوڑیا۔ اللہ فرماندے نے میرا پیغمبر اعلان کر دیو قُلْ لَا أَمْلِكُ لَكُمْ ضَرًّا وَلَا رَشَدًا، فرماؤ میرے پیغمبر کہ لوگو عمر کا سن لو، میں اپنے بھی نفع نقصان دا اختیار نہیں رکھدا تے لا املک لکم، لا پڑھو چاہ لا املک لکم ضرا ولا رشدا، تے تواڈے واسطے بھی کوئی نقصان تے کوئی رہنمائی تے بھلائی دا اختیار کنٹرول میرے کول کوئی نہیں، بلکہ ان اختیارات دا مالک ہے تک اللہ کون ہے؟ تے اے پیچھے دے پلید پیر نو بنائی کھڑا ہے مختار کول، یہ ایک کافر نہیں تھا کافر جہاں ہے جو روندا کون ہے؟ اللہ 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 فرمان دین میرا پیغمبر بھی مختار کل، اے اختیار میرے پیغمبر دا کوئی نہیں چلدا، اللہ دا قرآن شہادت دیندا ہے، اللہ دے پاک پیغمبروں نے ترلے کیتے کوشاں کیتیاں
جو جو ترلے کیتے مگر اللہ نے اپنے پیغمبراں تے نبیاں نو روندا ہویا تا چھوڑ دیتا، مگر اختیار اپنے کول رکھیا اللہ دی مرضی پوے تا مننے، جے مرضی آوے تا کہیں دی نہ مننے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ او دے کولو کوئی منوا نہیں سکدا۔ اور قرآن پاک کی ایک مثال پیش کرا، اے توجہ تو اللہ فرمان دین ویکھ لو قرآن پاک، نوح پیغمبر اللہ دا نبی ہے، قوم نو بڑی تبلیغ کیتی ہے مگر قوم سدھر دی کوئی نہیں، بالآخر نتیجہ نکلدا ہے۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر چنگا ٹھیک ہے، بڑا زمانہ گزر گیا ہے، بڑے واسطے بڑیاں تبلیغاں کیتیاں، بڑے انذار تے بڑیاں بشارتاں بھی دتیاں میرا پیغمبر، ہر ممکن تو کوشش کیتی میرا پیغمبر، پر تیری قوم نے تیری کوئی گل دے اتے یقین کیتا نہیں، تے ہر گل تے ہر طریقے دے نال انہاں نوں مسئلہ سمجھاون دی کوشش کیتی ہے، اے الٹا پرت کے ہر گل دا الزام تیرے اتے دتی ہے، انہاں دے کول جے نحوست تے بدبختی آ گئی تا او وی الزام تیرے اتے انہاں نے دیتا ہے، مگر اس دا حل وی تا انہاں نوں دسیا ہے کہ او میری قوم والےو استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ او میری قوم والے او گل سن لو، اے تواڈی شرک علی نحوست دی وجہ کولو سب کچھ پیا ہوندا ہے، اے شرک کرنا چھوڑ دیو، توبہ اج جا کرو تساں تو او دا نتیجہ کے نکلنا ہے، میں تانوں وعدہ پیا دینا، اللہ فرماندا ہے یرسل السماء علیکم مدرارا، میں تواڈے اوتے آسمان نو کھول دے ساں، اتو اپنی ساریاں رحمتاں وسا دے ساں تواڈے اوتے، جداں اتو میریاں رحمتاں تواڈے اوتے وسنیاں نو دا نتیجہ کے نکلنا ہے۔ اللہ فرماندے نے میں تواڈے باغات وی ودھا دے ساں، او دے اندر وی برکتاں پا دے ساں، یجعل لکم جنات و یجعل لکم انہارا، میں نہراں وی جاری کر دے ساں، تے میں تواڈے مال تے اولاد دے اندر وی برکت پا دے ساں، میں انہاں دے اندر وی اضافہ کر دے ساں، لیکن شرط ہی ہے جو تساں شرک کولو توبہ جا کرو۔ کوئی توجہ ہے؟ اے میرا پاک پیغمبر تائیں تا ہر طریقے نال قوم نو سمجھایا ہے، مگر تیری قوم سدھرنے کوئی نہیں آئی، تا چنگا ٹھیک ہے ہن وتج کر وسنا الفلک بأعیننا، کشتی بنا، بیڑی بنا میرا پیغمبر، تو خلاصہ یہ ہے اللہ دے پیغمبر نے بیڑی بناونا شروع کر دیتی ہے، جی میں اللہ نے حکم دیتا ہے وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، جی میں اللہ فرما دینا سا حکم دیں دے ہوں میرا پیغمبر تو یہ بیڑی بڑھیں وا، اللہ دے پاک پیغمبر نے وہ کشتی تیار کی تھی، بیڑی بن گئی ہے، جڑ ویلے بن گئی ہے اللہ فرما دین ہن وقت قریب آ گیا ہے میرا پیغمبر، حتی اذا امرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين واهلك الا من سبق عليه القول، اللہ پاک فرماندے میرا پیغمبر ہن جڑے ویلے ویکھیں جو زمین پھٹ پوے، زمین دے وچوں پانی نکلنا شروع ہو ونجے، جی میں تندور پھٹ بندا ہے، اگ دے شولے پیا ماردا ہوندا ہے، جڑے ویلے زمین انجے پھٹ ونجے تے پانی دے فوارے چھٹ ونجن، اس ویلے وقت میرا عذاب شروع ہو جاونا ہے، تے تو انج کرے میرا پیغمبر اس ویلے
ویلے کل نحمل فیہا اس ویلے اپنی بیڑی تے کشتی دے اندر میرا پیغمبر میں حکم پہ دینا تے تو بفا دے میں کل نحمل فیہا من کل الزوجین اثنین وَأَهْلَكَ میرا پیغمبر ہر چیز دا جوڑا جوڑا اس کشتی دے اندر بہا دے میں ہر جانور دا جوڑا بہاویں ہر جنس دا جوڑا بہاویں اے نہ ویکھے جو یہ تا حلال کوئی نہیں حرام جانور انہوں کیویں کشتی دے اندر بہاونا ہے نہیں اللہ فرماندے اپنے منن والیاں نو وی وچے بہاویں تے جانور وی جیڑے تے کو مل ونجن انہاں دا وی جوڑا جوڑا وچے کر کے نر مادہ نو بہایا میرا پیغمبر کہ خنزیر نو بھی بہاونا پوے تو وچے بہا چھوڑے میرا پیغمبر مگر خیال کریں ایک گل دا الا من سبقا علیہ القول جس کافر تے مشرک تے اتے میرے عذاب دا کلمہ سبقت کر چکا ہے اس مشرک نو وچے کشتی دے بہاونا نہیں یہ قرآن ہی وے یہ کوئی گپ نہیں یا میرے کا مرشد دی گل نہیں میرے کا استاد دی گل نہیں یا میرے باپ دی گل نہیں اے اللہ دا قرآن ہی وے اللہ فرماندے الا من سبقا علیہ القول مشرک جے دے اتے عذاب ثابت ہو چکا ہے مشرک نو وچے بہاون دی اجازت تے تیری میری شادری برادری بھاجی ہے جو بڑا کون ہوندا ہے مہتر جے کو آدھے وہ کون بنیا بیٹھا ہے وہ مشرک شرک کو بھی نفرت کرتے مشرک کو بھی یہ تشدد نہیں اس نو شدت یا تشدد نہیں آدھے بلکہ عین دین ہے دین دا عین اخلاق ہے کہ جو جو تقاضا تیرے ذمہ قرآن و حدیث نے لایا اس دھارے تے کاٹ کوئی سمجھ آئی کہ نہیں کٹ کے رہے تاکہ پتہ لگے جو موحد کون ہے تے مشرک کون ہے تے جے کھاتا ہی رل گڈا چلتا رہتا ہے فرق کیڑا ہونا ہے جو مشرک کیڑا ہے تے موحد کیڑا ہے ول تو فرق ہی نہیں ہونا نا فرق قائم رکھے اس واسطے توجہ کر جیڑی اصل گل ہے وہ تے آ بہرحال اللہ دا عذاب آ گیا ہے نوح علیہ السلام نے اللہ دے امر دے مطابق عمل کیتا ہے کشتی پانی دے اتے ترنا شروع ہو گئی ہے اللہ نے جڑا وظیفہ دسیا وہ بھی کیتا ہے نوح علیہ السلام نے بسم اللہ کے مجرہا و مرساہا ان ربی لغفور الرحیم کہ جڑے ویلے کشتی ترن لگے اس ویلے کیا پڑھنا ہے بسم اللہ پڑھو جا بسم اللہ اللہ فرماندے نے اس ویلے پڑھنا ہے کہ اس کشتی دا چلنا تے ٹرنا تے ترنا اللہ دے نام دی برکت نالے ادوں پیا کم شروع ہوندا ہے اللہ دے نام دی برکت نال پیا شروع ہوندا ہے کیونکہ حدیث پاک کے جایا اللہ دے پاک پیغمبر نے بھی فرمایا ہر کم دی ابتدا دے اندر بسم اللہ الرحمن الرحیم پڑھنا چاہیے بلکہ اللہ دے پیغمبر نے تا اتنا تک فرمایا کل امر ذی بال لم یبدا بسم اللہ فہو ابتر جڑے کم دی ابتدا دے اندر بسم اللہ نہ پڑھیا ونجے اس کم دے اندر کدے برکت آ سکدی کوئی نہیں وہ تیرا کم بالکل ضائع تے برباد تا ہو جاونا ہے مدر دے اندر برکت نہیں آ سکدی یہ تا نوح پیغمبر نو اللہ نے تعلیم دیتی نوح علیہ السلام نے او دے تے عمل کیتا ہے جڑے ویلے کشتی تردی اتاں ہو گئی ہے پہاڑاں دے جھرمٹ دے اندر کشتی اتاں ودی تردی ہے پانی دے اندر ہن ویکھے تے اللہ دے قرآن نو سمجھ کے دل دے اندر جگہ دے تے وقت فیصلہ کریں جو جنہاں دا تعلق قرآن نال جڑیا ہے اللہ نے کیو جیاں خزانہ انہاں نو دیتا ہے تے جڑے قرآن تو دور ہیں او انہیں قبراں
قبراں دیاں مٹیاں چٹ چٹ کے قبراں دیاں مٹیاں کھا کھا تے غیر اللہ دے نام دیاں انہیں مردے تا مروے سن مگر انہاں نوں کدے ہدایت وت نصیب نہیں ہو سکدی جڑے ویلے کشتی اتاں دی پہاڑاں دے کول تاں جو اللہ دے پاک پیغمبر دی نظر پائے گئی ہے ڈٹھا ہے جو میرا پتر کنان جیڑا ہے وہ پہاڑ دے کنی دے اندر ودا بھجدا ہے اتے چڑھن دی کوشش ودا کردا ہے یا ڈٹھا ہے تے پدری شفقت نے جوش ماری ہے بیٹا جو ہا سکا پتر جو اپنا ہا اپنی جھولیاں دے اندر پلداری ہے لے پالک تے متبنہ کوئی نہیں اپنا سکا پتر ہی نوح علیہ السلام دا جڑے ویلے ڈٹھا ہے اپنے بیٹے نو اللہ دے پیغمبر نے اللہ دا قرآن آتا ہے اس ویلے اللہ دے پاک پیغمبر نے آواز دیتی ہے یا بنی ارکم معنا ولا تکم مع الکافرین اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا بیٹا او میرا پترا کدے ودائیں جلدی کر بھاجا ساڈے رلے ساڈی کشتی دے اندر سوار ہو توجہ کرائے آوان ساڈے رلے سوار ہو کافران دے کٹھے نہ رائے لا تکم مال کافرین اللہ نے حالانکہ پہلے پابندی لائی ہے کہ مشرک نو وچے بلاونا مختصر جی گل ہے یا دا مطلب ہے جو اللہ دے پیغمبر نے فرمایا کہ کلمہ پڑھ کے اسلام داتے پیچھے سارے کل کٹھے آ کے بہے وائیں کلمہ پڑھن تو بعد نمبر 2 ہے بعد مفسرین نے لکھیا ہے کہ ایک کنان جڑا نوح علیہ السلام دا بیٹا اے منافق ہے اس ویلے دا نفاق آ کے کھلیا ہے اتھے آ کے پتہ لگا ہے تے دا کفر واضح تے ظاہر ہویا ہے تاں اللہ دے پاک پیغمبر نو پتہ کائی نہیں جو ایک ہی دے ودا اس واسطے فرمایا جو آ ساڈے کٹھے رل ونج تے ساڈے نال سوار ہو ونج تے بچ ونجنا ہے مگر جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے گل کیتی ہے اس ویلے اگو جواب دے کے آدا ہے سآوی الی جبل یاسمنی من الماء یہ پہاڑ ڈٹھا ہی ابا میں اسے دے اتے چڑھ ونجنا ہے تے اسے پہاڑ نے بچا گھننا ہے کتے بھلا اتنا اچھا سجودی پہاڑ دے اتے اے عذاب تیرا پہنچنا ہے سآوی الی جبل یاسمنی من الماء اسے بچاؤنا ہے مشرق دی نظر اسباب تے ہوندی ہے مسبب الاسباب تے موحد دی نظر کے دے اتے ہوندی ہے بولو شاباش مسبب الاسباب تے ہوندی ہے تے مشرق دی نظر تے امیداں جڑیاں او اسباباں دے اوتے لگیاں ہویاں ہوندیاں دنیا دے اوتے اس واسطے او سکھیا جو اس پہاڑ بچا گھننا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں نہیں او کنانا ہے تیری خام خیالی ہے آج پہاڑ تے کو نہیں بچا سکدا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم نہیں نہیں آج کہنو کوئی تھے بچاون والا کوئی نہیں نہ پہاڑ بچا سکدا ہے تے نہ تواڈے معبود تانوں اج بچا سکدے ہیں وہ 5 تن پاک جڑے تواڈے اج وہ وی تے بچاون والے کوئی نہیں نہ ود بچاونا تے نہ سوا بچاونا ہے نہ یغوث بچاونا تے نہ یعوق تے نصر نے بچاونا ہے اج کوئی کہنوں بچاون والا کوئی نہیں لا عاصم اليوم من امر اللہ اج اللہ پاک دا امر آ گیا ہے دیکھو کوئی کہنوں بچا نہیں سکدا ہاں اسے بچنا الا من رحم مگر اسے بچنا ہے من رحم جے دے اتے مہربانی کیتی کائیں بولو الا من رحم جے دے اتے اسو آپ مہربانی کیتی اج اسے بچنا ہے تے اج دے دل دے اندر اس دیاں ساریاں مہربانیاں تے رحمتاں ہونیاں تے موحدین تے ہونیاں کافر تے مشرک تے
کوئی نہیں ہونی کافر تے مشرک نو دتی ہوئی جیڑی مہلت آئی اج وہ ساری مک گئی ہے تے ختم ہو گئی ہے لہذا ساڈے کٹھے آویں اج گل اج نہیں بندی کلمہ پڑھ لے اسلام دا جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا الا من رحم اللہ فرما دین ساڈے عذاب دے دھکے بھی لگ دے کھلے ہوئے تے اس ویلے اس موقع دے اتے کوئی مشرک ہوئے توجہ ہے ہووے کوئی مشرک تے ادو ساڈا پیغمبر ہوئے تے اس دے نال گل بات کریندا کھلا ہوئے جاوی اے گل ساڈے کولوں برداشت نہیں ہوندی اس واسطے اللہ نے کہ کیتا ہے حال بینہم الموج اللہ نے پانی دی ایک موج نو اتا چاہتا ہے پانی دی موج دی آڑ دے اندر اللہ نے کنان نو تباہ کر دیتا ہے وچے غرق کر دیتا ہے نوح علیہ السلام دیٹھا ہے پانی دی موج آ گئی ہے حال بینہم الموج ایک پاسو نوح پیغمبر دوے پاسو کنان آئی وچے پانی دی موج آ گئی جدہ موج آئی اللہ فرماندن فکانا من المغرقین ابتدائی گل نو یاد رکھا ہے سارا نتیجہ اسے دے اتے نکلنا ہے کہ اس کائنات دے ذرے ذرے دے اتے اختیار چلدا ہے تو کس دا اسے گل نو یاد رکھا ہے سارا نتیجہ اسے تے نکلنا ہے اچھا جڑے ویلے غرق ہو گیا ہے نوح پیغمبر ڈٹھا ہے جو بیٹا تا نظر آندا کوئی نہیں اس ویلے اللہ دے پاک پیغمبر نے سڈ ماری ہے تا کہ کوں بولو کہ کو سڈ ماری ہے تو سبق یہ بھی مل گیا جداں جس موقع دے اتے ضرورت پوے تا سڈ کے کو مارنا ہے تے کی میں مارنا ہے جی میں نوح پیغمبر نے سڈ ماری ہے خالص کلے اللہ نو سڈنا ہے کہندا واسطہ تے وسیلہ دیون دی ضرورت کوئی نہیں ہے اللہ دے پیغمبر نے آکھیا نادا نوح ربہ اللہ فرماندے نوح پیغمبر نے اپنے رب نو سڈ ماری ہے نادا نوح ربہ فقال رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین اے اللہ سائیاں رب پاک جی تو مہربانی فرما اے میرا اپنا سکا پتر ہی میرا بیٹا ہی ان ابنی من اہلی میرے اپنے اہل دے وچ ہوئی میرا سکا پتر ہی اللہ سائیاں تے میرے اکھاں دے سامنے غرق پیا ہوندا ہے میرا اپنا بیٹا ہے لے پالک تے موتا بننا تا کوئی نہیں اللہ دیتا بھی تیاں پئی میرا اپنا سکا بیٹا تے پتر اللہ جیڑا تائیں دیتا ہے میں اپنی چھولیاں دے اندر پلیندا ویریاں اپنے اس پتر نو تے اج میرے اکھاں دے سامنے میرے بیٹے نو اللہ غرق پیا کردا ہے اللہ مہربانی چا کرے ہاں اللہ پاک فرماندے جڑے ویلے نوح پیغمبر نے گل کیتی کہ میرے اہل وچ ہوئے تے اللہ تاں وعدہ دیتا ہویا ہے کہ تیرے اہل نو بچے ساں تے حتمی فیصلے تا تیرے ہوندے نے اللہ انت احکم الحاکمین لہذا مہربانی چا کرے ہاں جڑے ویلے نوح پیغمبر نے گل کیتی تے اللہ پاک کولوں منت تے ترلے کر کے منگیا تے دعاواں کیتیاں نریاں التجاواں کیتیاں رب دی دربار دے اندر اگو اللہ پاک نے جواب دے اندر ویکھ لے کیا فرمایا ہے اللہ دا قرآن آتا ہے میرا پیغمبر گل سن لے انہو لیس من اہلکا او قرآن سنن دے عادی بنو قرآن نال اپنا عقیدہ بناؤ قرآن نال اپنے عقیدے نو پالش کرو اللہ فرماندے نے کہ میرا نوح پیغمبر گل سن لے انہو لیس من اہلکا تو وعدہ ہے کہ میرے اہل وچوں ہے میرا سکا پتر ہے میرا اپنا اہل ہے مگر میں اللہ آدھا انہو لیس من اہلکا اے تیرے اہل وچوں
بولو قرآن تا سمجھو اللہ نے کتنا کھول کے مسئلہ سمجھا دیتا ہے تے مولوی نو اجا مسئلہ سمجھ نہیں آندا اس ملوڈے نو اجا مسئلہ سمجھ نہیں آندا کیونکہ دے پیٹ دا دھندا جو ہے جے قرآن والے پاسے جٹ نو آمن دے تے دا دھندا بند ہوندا ہے اے دی دکان بند ہوندی ہے اے دی دکانداری ملاں دی ختم ہوندی ہے جے دکانداری ختم ہوئے تے دا پیٹ سکدا ہے اے دا پیٹ نہ سکے پیٹ ودھدا رہے تاکہ جہنم دا بالن بندا رہے ونجے اس واسطے مردا پیا اس گل دے اوتے آدھا ولی بھی مختار کل ہے پیر بھی مشکل کشا ہے نبی بھی مشکل کشا پیغمبر بھی مشکل کشا تے حاجت روا ہے علی بھی مشکل کشا ہے فلانا داتا بھی مشکل کشا ہے فلانا حضرت بھی مشکل کشا ہے انہاں تے مشکل کشا اتنی بنائے ہوئے اتنی سرکاراں بنی ہوئی ہیں فلانا داتا ہے فلانا جناب کتیاں لی سرکار فلانی کاواں لی سرکار فلانی چھتراں لی سرکار کوئی ہے توجہ چھتراں لی سرکار پیر ہے ہوئی مرید آمدن اپنی ضرورتاں گھن کے اس کھلا اگو چاہتا ہویا ہے اس سر تے ہی کھلا پھریندا ہے منہ چہرے تے بھی وہ کھلا تے لتر پھریندا ہے جنہاں ویکھیا ہو سی او تے چلو گواہی دیو انہیں ہے کہ کوئی او منہ تے بھی کھلا چھتر پھریندا ہے اصل گل ہی ہے نا چونکہ سمجھدا نہیں مشرک کوئی ایسا بدبخت بے غیرت اس کے اندر کوئی غیرت حیا کوئی نہیں مشرک دے اندر وہ جڑا اس خالق حقیقی دے دربار تو مایوس تے بدزن ہو کے مخلوق تے اوتے امیداں لے سی تو انہیں چھترے دے دا عزت دے دا کوئی عزت تے دروازے کھل دن تک کتھوں بول شاباش جے خالص اس تے اگے جھک سے تے اس دی پکار کرے سے تا عزت ہی عزت ملنی ہے جو دے دربار تو مایوس تے بدزن ہو کے مخلوق تے امیداں لے سے وقت انہیں ذلیل ہوندہ رہا سے اے چہرہ تیرا سب تو مقدس چہرہ ہے سب تو وڈی عزت اللہ ہے تا بندے دا چہرہ ہے اللہ فرماتے ہیں تیرے چہرے دی تا اتنی عزت بنائی ہے تیرے چہرے دے اندر تا اتنی مقام تے رتبہ میں اللہ نے رکھی ہے کہ اے چہرہ تیرا اگر جھک کے تا صرف میرے اگے جھک توجہ ہے تو دی گلہ تو انہوں سخت معلوم ہو سن لیکن حقیقت مبنی گل ہے صحابہ کرام نے اللہ دے رسول پاک نو آکھیا یا رسول اللہ اساں دوے ملکاں دے اندر ویندے آئے تجارت دے سلسلے دے اندر تے دے دے ہیں لوگاں دے بادشاہ تے آقا تے جڑے ہیں انہاں دے سردار قوم آندی ہے تے انہاں دے اگے آ کے جھک دن ایڈی انہاں دی تعظیم کر دن اتنا عزت تے احترام کر دن تے لہذا سادہ خیال اے ہے کہ اس کائنات دے اندر سب تو وڈی تعظیم اللہ نے اپنی ذات تو بعد اگر رکھی ہے تو تواڈی رکھی تواڈا ایمان اس گل تے ہے کہ کوئی تے لہذا سادہ بھی یہ خیال ہے جو اساں تواڈی تعظیم کروں اللہ دے پیغمبر نے کیا فرمایا نا عزت تے تعظیم اپنی جگہ دے اتے مگر اے سجدہ جیڑا ہے اے کس حق ہے اے جھکنا اے کس حق ہے صرف اور صرف کلے اللہ دا حق ہے اس چہرے تے پیشانی تے چہرے دے تقدس نو اللہ نے اتنی با کمال تے با عزت بنا کے رکھی ہے کہ اس چہرے نو تا محمد الرسول اللہ دے اگوں بھی جھکاون دی اجازت کوئی نہیں چہ جائے کہ تیرے چہرے دے اوتے وہ نام مرادہ کوئی پیر اپنا لتر تے پولا چاہ کے تیرے منہ دے اوتے پھیرے تے دعا کہ میری قسمت دے دروازے کھل دے پے تیری قسمت دے دروازے کھل دے نہیں پے بلکہ تیری قسمت تے تیرے ایمان دے اوتے تالے لگ دے پے قرآن والے پاسے آؤ بندہ حیران تھیندا ہے جڑے ویلے عجیب و غریب قسم دے شرک دیاں گندگیاں ویدا ہے کہ اساں کیہو جے ملک دے اندر رہندے پئے کہ انسانیت کتنا گر گئی کوئی پتہ نہیں ننگ دھڑنگ بالکل ننگا بدن وہ بیٹھے یہ دے کے ڈھٹے پئے دسو بھلا اجا اس نالوں وڈا شرک اور بے غیرتی کوئی ہور ہوندی پیر بیٹھن عورتاں خواتین اے دلہ بے غیرت کوئی خاواں دے تے کوئی بھائی ہے تے کوئی باپ ہے بے حیا زمانے دا یہ انہوں نے گھیر کے آندا ہے اے آپ باہر بیٹھا ہے
باہر لوس لوس بیٹھا کریں ہے تے او کمرے حجرے دے اندر پیر تے او اے دی بیوی اندر او اے دا حساب کر رہی ہے. دسو بھلا ہوں اے ایک پاسے بیٹھا ہے اے میں تو کو ایک گل پیا کرے نا حقیقت تے مبنی ہر کوئی ماما بہنا تے بیویاں آلا ہے مگر ویکھ لو انسان کتنا انسانیت دے دائرے تو ہی گر گیا انسان. پبلک دے سامنے پیر جفی پائی کھلوتا ہے کانڈ دے ہاتھ پھیردا ہے. دس بھلا یہ اسلام ہے؟ یہ اسلام دا طریقہ ہے؟ وَتَدْن جناب ولیاں دے منکر اے پیراں دے منکر او ایہو جے پیر اے چیر کے جہنم وچ گھتن دے ڈا دینے. پیر نہیں، پیر تا او ہوندا جیڑا متبع سنت ہوئے جس دی چال تے ڈھال جو بھی سنت دی جھلک ملے او پیر ہوندا ہے. اس واسطے اساں آدھے ہیں بڑے فخر نال جے کوئی پیر دی گل کردا ہے ساڈے پیر جیاں سید عنایت اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ وہ جیاں کوئی اپنا پیر بھی کھاوے دور حاضر ہے جس تے انگ انگ وچوں سنت مصطفیٰ دی جھلک ٹپکدی ہے. اللہ پاک انہاں نوں غریق رحمت کرے آمین آکھو. پیر ہوئے تو سنت دا پابند ہوئے. اے پیر ہے جڑا تیری میری ماں بہن مسلمان دی ماں بہن دی عزت نال بیٹھا کھیلدا ہے. اے پیر ہے؟ پیر سہی معذرت نال ہونا گل آ جو گئی ہے ہن تساں پیران پیر ایک تا سامنے بہ گئے ہو لیکن اے تا الحمدللہ موحد طبقہ ہے. اللہ اللہ توجہ کرو. اللہ دے پاک پیغمبر نے ہر ممکن کوشش کیتی ہے کہ میرا بیٹا بچ ونجے. کیتی کہ کوئی ایک پاسوں اللہ دا نبی ہے وہ چاہتا ہے جو میرا بیٹا بچ ونجے مگر اللہ دا کمال ویکھو بیٹے نو اللہ نے سامنے غرق تک کر دیتا ہے مگر اللہ نے بچایا کوئی نہیں. اللہ دا نبی اپنے سکے بیٹے تے پتر نو نہیں بچا سکیا روندا تا رہ گئے بلکہ اگو اللہ نے اپنے پیغمبر نو فرمایا میرا پیغمبر خبردار میرا نوح پیغمبر اج تو بعد وقت ایہو جی گل مینو کریں بھی نہ پیا میرا پیغمبر فلا تسألنے ما لیس لک بہ علم. میرا پیغمبر اج دے بعد ایہو جی سوال ہی نہ کریں میرے کولوں. ایک کو اللہ سے فرمائے اپنے نبی نو فرمایا تے ادا پیر صاحب مختار کولن ادا علی مشکل کشا ہے ادا فلانا داتا مشکل کشا ہے جدا تو قرآن تو ہٹ سے تول انہیں تو دنیا دے اتے ذلیل ہوندا راسیں یہ قرآن پڑھیا آتا تے کو پتہ ہویا جو اللہ دا قرآن کیویں تعلیم پیا دیندا ہے. ویکھ لائے اللہ دے پاک پیغمبر یعقوب علیہ السلام جڑے ویلے پتراں نو بھیجیا ملک مصر دے اندر اللہ دے پاک پیغمبر نے تے ایک نصیحت کی تھی اللہ دے پاک پیغمبر نے ایک تدبیر دسی اپنے پتراں نو اللہ دے قرآن نے نقل کیتا ہے وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقة وما اغني عنكم من الله من شيء ان الحكم الا لله علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون. اللہ پاک فرماندے یعقوب علیہ السلام جڑے ویلے بھیجن لگے تا فرماندے آئے نو میرے پترو ویندے تا پائے ہو ملک مصر دے اندر
ڈہ پھرا چوبک کے نوجوان جو اندے پائے یوسف علیہ السلام نو تعالیٰ نے اس دور دے اندر حسن بڑا بے مثال دیتا ہی، مگر باقی پھراں بھی حسن دی کمی انہاں دے اندر بھی کائی نہ آئی، جوانی دی کوئی کمی انہاں دے اندر بھی کائی نہ آئی پئی۔ ایڈے طاقتور چوبک کے جوان انتے ڈہ پھراں دی جماعت جو ٹردی پئی ہے اتھو کنان دے علاقے تو۔ اس واسطے اللہ دے پیغمبر نے فرمایا جڑے ویلے ملک مصر دے اندر پج ونجو تے شہر دے اندر داخل ہون لگو اس ویلے خیال کرائے میری گل پلے بد گنو لا تدخلوا من باب واحد، ہک شہر دے دروازے کولو اندر داخل نہ پہ ہوئی آئے، کیونکہ ایڈی وڈی جماعت کہ یکدم ہک دروازے تو اندر داخل ہو گئے، کوئی اندر دا کوڑا متا بغض کڈھن لگ ونجے، گندیاں نظراں نال ویکھ کے متا کوئی تعصب تے حسد دی وجہ کولو اندر دا کینہ کڈھن لگ ونجے تواڈے خلاف۔ اس واسطے خیال کرائے ہک دروازے تو اندر نہ ونجائے بلکہ وَدْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَةٍ، مختلف دروازیاں کولو اندر داخل ہوا ہے۔ ایک کائیں تعلیم دیتی ہے، بولو یہ حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتروں نو آکھیا ہے، اللہ دے نبی نے اپنے پتروں نو یہ تعلیم دیتی ہے کہ انج کرائے مختلف دروازیاں کولو داخل ہوا ہے۔ وَتَغَازِیدِ مصر دے کول بھاویں سارے کٹھے ہو ونجو تا کوئی حرج نہیں، مگر ادو خیال کرائے داخل ہون دے ویلے وَدْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَةٍ، قرآن سمجھو اگو ایک شبہی اس نو دفع کر دیتا ہے یعقوب علیہ السلام نے۔ شبہ پیدا ہو سکتا ہے کہ یعقوب علیہ السلام اللہ دے نبی ہیں، کیا ہے اللہ دے نبی ہیں، لہذا اے جڑی گل کردے پائیں انہیں منو ان عمل چا کیتا تک کدہیں کہیں قسم دا کوئی نقصان آ سکدا نہیں، کیونکہ نبی تا مختار کل ہوندا ہے، نبی تا مشکل کشا ہوندا ہے۔ ہن ویکھ لائیو علی نو مشکل کشا سمجھن والیاں علی المرتضیٰ دے شان دا تے کو پتہ جو کوئی نہیں کہ او شیر خدا علی المرتضیٰ کیوں جیاں دنیا نو سبق دے کے گیا ہے تے تو انہوں اپنا مشکل کشا تے حاجت روا بنائی کھلوتا ہے تے گل گل دے تے تو یا علی دے نعرے ماردا ہے تے مشکل کشا سمجھدا ہے۔ قرآن پڑھ لے تے ذرا مسئلہ تے کو سمجھ آ ونجے۔ اللہ دے نبی فوراً اگو شبہ نو دفع کر کے فرمایا ہے میری گل تے نصیحت انجے ہے تے متا تساں آکھو جو ابے جو ایک گل کر دیتی ہے تا ہن کوئی نقصان آ سکدا کوئی نہیں۔ نہیں میرے دل دے اندر جڑا کھٹکا لگا کھلوتا ہی میں تو ضرورت نو پورا کر دیتا ہے، باقی اگلی گل سن لو ما اغنی عنکم من اللہ من شیء، اے فقط ایک سبب تے اسباب دے وچوں ایک ہیو جیاں سبب ہے جڑا او تو کو اختیار کرن دا میں حکم تے دے دیتا ہے، مگر ما اغنی عنکم من اللہ من شیء من شیء من شیء، مولویاں تو پوچھو پچھو کھلا ہے ما اغنی دے اتے ماں کھلوتا ہے تے اگو آخر چاہیا من شیء۔ اللہ دے پیغمبر نے فرمایا او میرے پترو جے اللہ پاک دے طرفوں کوئی دی قضا تے او دا فیصلہ چل گیا تواڈے خلاف تا سن لو میں پیغمبر بھاویں تو کوئی تدبیر تے سبب بھی دس دیتا ہے، اس تے باوجود ایک کیڑی دے سر دے 1000ویں حصے جتنا بھی میں تو کو کوئی نفع دے سکدا نہیں، تواڈے کولوں کوئی نقصان نو دور کر سکدا نہیں، ایک رائی دے دانے دے برابر بھی میرے کول اختیار کوئی نہیں ہے۔ ما اغنی عنکم من اللہ من شیء، تے میرے کول کیوں اختیار کوئی نہیں، اگو علت بھی اللہ دے قرآن نے دس دی تھی اس واسطے میرے کول اختیار کوئی نہیں، ان الحکم الا للہ، کیونکہ امر سارا چلدا ہے حکم سارا چلدا ہے تا کس دا
بولو شاباش ان الحکم الا للہ میرا اختیار نہیں چلتا اختیار اس دا چلتا ہے اس وجہ واسطے علیہ توکل تو وعلیہ فلیتوکل المتوکلون جدا امر تے اختیار اسے کلے دا چلتا ہے میں بھی بھروسہ کرے نہ تک دے اتے میرا توکل بھی کے دے اتے ہے تے صرف میرا نہیں بلکہ فرمایا وعلیہ فلیتوکل المتوکلون اور اگو نتیجہ پہ نکلتا اللہ نے کیا فرمایا وَلَمَّا دَخَلُوا مِنْ حَيْثُ أَمَرَهُمْ أَبُوهُمْ وہ شالا قرآن دی سمجھ دے وے اللہ پاک تے تساں جٹ بھی قرآن دے سنن دے عادی بنو تے قرآن دے سمجھن دے عادی بنو قرآن ترجمے نال پڑھن دے عادی بنو قرآن دے دروس دے اندر بہون دے عادی بنو قرآن دی محافل دے اندر شرکت کرن دی اللہ تانوں انشاءاللہ توفیق دے وے قرآن پاک والا ذوق اللہ پاک تواڈے دلاں دے اندر بٹھا دے وے 14 طبق دی کائنات دے سارے خزانے اکٹھے کر لو اس نالوں وڈا خزانہ دعا کوئی نہیں ہے اللہ پاک فرماندے وَلَمَّا دخلوا من حیث امرهم ابوهم جیویں انہوں دے ابا جان نے حکم دیتا ہے انہیں ہی وہ شہر دے اندر داخل ہوئے کٹھے نہیں داخل ہوئے دو بھرا کسے ایک دروازے کولو ترائے کے دوے کولو چار کے ہور دروازے کولو ولما دخلوا من حیث امرهم ابوهم مگر اس کے باوجود اللہ فرما دے ما کان یغنی عنہم من اللہ من شیء کو گل سمجھ آئی کہ نہیں آئی سمجھ توجہ کرو پچھو اللہ نے کیا فرمایا ما اغنی عنکم یعقوب علیہ السلام نے کیا ما اغنی عنکم من اللہ من شیء کیا فرمایا من پڑھو چاہ قرآن دی آیت دا حصہ ہے من شیء تے اللہ نے کو کیا فرمایا منوان جیڑی گل یعقوب علیہ السلام نے کر کے نفی کر دیتی کہ میرا اختیار تے میرا امر نہیں چلتا اللہ نے اسے گل دی اگو تائید کر کے فرما دیتا اللہ پاک فرما دینا کائنات والے ما کان یغنی عنہم من اللہ من شیء نہ ہے یعقوب علیہ السلام کہ وہ اپنے پترانوں نہ مار کے نو ایک ذرہ برابر بھی کوئی نفع دے سکے ہاں من شیء ذرہ برابر بھی نفع دے والا کوئی نہیں ہاں مگر جیڑی گل کیتی ہوتا اتنا گل لئی الا حاجتن فی نفس یعقوب قضاہا یعقوب علیہ السلام دے دل دے اندر جیڑا ایک خدشہ تے خیال ہے اس نو چھڑا پورا کیتا ہے باقی ہو یا انہیں ہے جی میں او چاندہ آئی اللہ دے پیغمبر تا چاندے آن کے میرے پتر کے نقصان تو بچ ونین مگر اسے سفر دے اتے جڑے ویلے گئے تے ادو خلا کھین کے پیچھا موڑ کے ہٹن لگے تاں جو پتہ لگا پیچھو مار کے نے اعلان کیتا ہے او قافلے والے او ٹھہر جاؤ رک ونجو مار کا یا ایتھا العیر انکم لسارقون او مار کا تسا تا چور آؤ ساڈی چوری کیتی ویندے آؤ ہون مصیبت آئی کہ کوئی نہ بولو شاباش پریشانی آئی کہ کوئی نہ ہے تو قرآن نے کیا ثابت کر دیتا کہ مشکل کشا کون ہے مختار کل کلہ کون ہے اللہ انہوں نے انشاءاللہ ہدایت دے یہ آتا ہے جناب کیڑی گل بندہ کرے آخر جڑے اسرائیل فرشتہ روح قبض کرن واسطے آندا ہے نا وہ ہر کہیں دی روح قبض کرن واسطے آ سکتا ہے کر سکتا ہے اس نو کوئی رکاوٹ نہیں اس نو کسے کو اجازت گنن دی ضرورت کوئی نہیں مگر جیڑا کہیں ولی دا مرید ہے اس دی روح اس ولی دی اجازت دے بغیر اسرائیل نہیں قبض کر سکتا تے ایڈو پبلک بہ کے آدھی ہے سبحان اللہ
ہوں دسو کئی شا بچتی ہے؟ اللہ انہوں نے انشاءاللہ ہدایت دے۔ اس واسطے قرآن والے پاسے آؤ۔ 14 طبقتی کائنات دے پیراں تے فقیراں تے ولیاں نو گھول گھٹا محمد الرسول اللہ دی جتی مبارک دی دھوڑ تو کتھے کائنات دے ولی، کتھے کائنات دے بزرگ، کتھے کائنات دے پیر تے فقیر تے کتھے امام الانبیاء پیغمبر محمد الرسول اللہ۔ بخاری دی حدیث ہے، اللہ دے پیغمبر نے فرمایا، اللہ نے قرآن دی آیت دے اندر اصل دے اندر فرمایا انذر عشیرتک الاقربین، اللہ نے فرمایا میرا پیغمبر اپنے قریبی رشتہ داراں ڈراؤ، میرا پیغمبر ڈراؤ ڈراؤ انہوں۔ حدیث پاک وچ آیا ہے جداں آیت نازل ہوندی ہے اللہ دے پیغمبر نے اپنے چچے حضرت عباس نو سڈیا ہے تے انہاں نو بھی گل کیتی۔ اللہ دے پیغمبر نے پھپھی صفیہ نو بھی اللہ دے پاک پیغمبر واض و نصیحت فرما رہی ہے۔ اس موقع دے اوتے دوے تے تریے نو ہی نصیحت کیتی اللہ دے پاک پیغمبر نے تے ول سڈیا ہے اپنی دھی لخت جگر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو۔ لخت جگر محمد الرسول اللہ، جگر دا ٹکڑا ہے، جگر دا گوشہ ہے محمد الرسول اللہ دا۔ حضرت فاطمہ نو اللہ دے پاک پیغمبر نے سڑ کے فرمایا او میری دھی فاطمہ، تو میری دھی ہے تے میں تیرا ابا، تو میرے جگر دا ٹکڑا ہے، میری فاطمہ میرا دل لدا ہے، جو شالا کدیں کوئی دکھ تے تکلیف تیرے اتے نہ آوے، او میرے جگر دا ٹکڑا۔ مگر گل جے آئی اللہ نے آیت نازل کر دیتی ہے قرآن پاک دی، لہذا میں پیغمبر تا چونکہ پابنداں اللہ پاک تے ایک ایک حکم تے آڈر دا، میری اپنی مرضی تے اختیار تے چلدا کوئی نہیں ہو میری دھی فاطمہ۔ اس واسطے گل اج سن لے تے پوری توجہ دے نال سن لے۔ سلینی ماں شیت میں مالی، میں پیغمبر دے مال تے ملک دے اندر جڑا میرے اختیار دے اندر دنیا وچ اللہ نے کچھ تھوڑا ڈھیر دیتا ہویا ہے، وہ میری دھی جے اے دے وچوں کچھ منگنا ہی تاج میرے کولوں منگ لے۔ ایک آیا کیا ہے محمد الرسول اللہ دی زبان تو سونی زبان کوئی اور ہو سکتی ہے، محمد پاک دی زبان تو چنگی زبان کوئی اور بھلا ہو سکتی ہے؟ دس ود ویکھ لائے محمد پاک دی شفقت محمد الرسول اللہ جیاں کوئی اور باپ بھلا ہو سکتا ہے؟ تے تو فاطمہ جی تھی کہیں دوے دی بھلا ہو سکتی ہے؟ ویکھ تا صحیح ہے کیوں جی جگہ دے اتے گل پئی ہوندی ہے مسئلے دی۔ اللہ دے پیغمبر فرما دین سلینی معاشیت میں مالی، میرے مال وچوں جڑے مال دا میں مالک ہاں اس وچوں جے کئی شے منگڑی آئی اج منگ گھنو میری دھی فاطمہ، میں پیغمبر ہی تھئی دیون دے اوتے تیار ہاں تے کو دے دے سمائیں تھئی دنیا دے اوتے۔ تے جے تو آکھے دن قیامت دے اللہ دے دربار دے اندر جداں پیش ہونا ہے تے اوتھے جے اللہ پاک دے طرفوں کوئی گرفت ہو ونجے، اللہ پاک دے طرفوں کوئی ہو جی پکڑ آ ونجے، اللہ نہ کرے اللہ نہ کرے، اللہ شالا تینوں سلامت رکھے، جے دن قیامت دے کوئی ضرورت پائے ونجے تے تو آکھے میری دھی میرا ابا تا امام الانبیاء ہے، میرا ابا تا سید الرسول ہے، میرا ابا تا فخر الرسول ہے، میرا ابا تا امام السبل ہے، میرا ابا تا سید الانبیاء والمرسلین ہے، ختم نبوت دا تاج سجایا ہے ابے دے اوتے۔ لہذا دن قیامت دے جے کوئی ضرورت پوے تا میں ابے کولو منگ لے ساں تے ابا میری ضرورت پوری چا کرے سی۔ اللہ دے پاک پیغمبر فرما دینو میری دھی فاطمہ سن لے میں دیں دنیا دے اوتے مت پیا دے نہیں تے سبق پیا دے نہیں تے نصیحت پیا کرے نا، اعملی ایمان
دے قبول کرن دے بعد جتنا دنیا تے زندگی آئی جتنا ہو سکتا ہی عمل تے زور دیتی آ چنگے عمل کیتی آ او میرے جگر دا ٹکڑا او میرے جگر دا گوشہ فاطمہ اعملی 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 چنگے عمل کر کے آویں دن قیامت دے جے اللہ پاک تے طرفوں کوئی پکڑ آ گئی تا سن لے لا املکو لک شیئن تائیں فاطمہ دھی واسطے میں محمد الرسول اللہ دن قیامت دے ایک ذرہ برابر بھی نفع دا اختیار رکھ دا ایک آئیں آکھیا ادو قرآن بھی سنیا ہی نے ادو محمد الرسول اللہ دا فرمان بھی سنو محمد پاک اپنی دھی حضرت فاطمہ واسطے دا ایک ذرہ دا اختیار نہیں رکھ دے تے آدن جناب میلاد چا مناؤ تے اساں پار لگ وجنا ہے اللہ دے پیغمبر ساری سفارش کر دے سن تو چوکھی منی کھلوتا ہے اللہ دے پیغمبر دی جو تیری سفارش ہو سی تو گل تا کوئی اللہ دے پیغمبر دی مندہ کوئی نہیں ہے تو نہ گل قرآن دی مننے نہ محمد جوان دی مننے تے وقت تو امید رکھے جو دن قیامت دے عزت مل وجنی ہے یہ تا اللہ دے قرآن نے پہلے دس دیتا ہے اللہ دے پیغمبر دے فرمان نے بھی پہلے دس دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے ایک موقع فرمایا آئی القیس من دان نفسہ وعمل لما بعد الموت اللہ دے پیغمبر نے فرمایا کائنات دے اندر سب تو وڈا دانا بندہ او بندہ ہے القیس من دان نفسہ وعمل لما بعد الموت موت تو بعد علی زندگی واسطے اس دنیا دی زندگی دے اندر جیڑا بندہ محنت کردہ ہے تگو دو کردہ ہے کوشش کردہ ہے کہ موت تو بعد علی آخرت علی میری زندگی بڑھ ونجے جیڑا اس وقت محنت تے کوشش بیا کردہ ہے اللہ دے پیغمبر نے فرمایا اے سب تو وڈا دانا بندہ ہے تے سب تو وڈا بے وقوف بندہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بندہ ہے کہ جیڑا بندہ نفس دی خیر دے پیچھے دوڑ دا تے بھجدا ودا ہے تے وقت امید رکھی ودا ہے جو دن قیامت دے اللہ نے عزت نال نوازنا ہے اللہ نے مہربانی کرنی ہے سب تو وڈا بے وقوف ایہو بندہ ہے ہن کوئی بندے دی مرضی کوئی بے وقوف بنے تے بھاویں دانا بنے تو اس واسطے میرے بھائیو قرآن و حدیث دا پیغام ایہو ہے کہ 14 طبق دی کائنات دے ذرے ذرے دے اتے کنٹرول تے اختیار تے تصرف کرن والا تے رکھن والا ہے تک اللہ کون ہے اس دے سوا دعا اور اللہ پاک میں کو تو صحیح عمل دی توفیق دے وے وآخر دعوانا الحمدللہ رب العالمین